والصلاة والسلام على من نزل على قلبه أنوار التنزيل وعلى آله وأصحابه الذين ثبتوا على دينه بالبرهان الذين ثبتوا على دينه بالبرهان والدليل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله اعدلوا هو أقرب للتقوى صدق الله تعالى مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الصلاة والسلام عليك يا سيدي رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله غازی دے کوٹ جلال پور بھٹیاں ضلع حافظ آباد 12 ربیع الاول شریف دے دن اور 13 دی مبارک رات اج دا مبارک جلسہ عید میلاد النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم اتنا بڑے عظیم الشان اجتماع دے نال جو مشاہدہ فرما رہے ہو ساڈے مخلص دینی ساتھی بھائی محمد یونس صاحب دی محنت دا نتیجہ ہے اور
باب سیف ہوراں دی معاونت دا نتیجہ ہے۔ بارگاہ رب العالمین دے اندر عاجز دی عاجزانہ دعا ہے، جلسے دے بانیاں دے سمیت تمام مخلصین دی حاضرین و قبول و منظور فرمائے، ہر خدمت قبول فرمائے۔ اس مبارک جلسے دا موضوع جس دے اندر فقط ایک حقیقت سمجھانا مقصود ہے، وہ ہے امام حسین پاک رضی اللہ تعالی عنہ کا دشمن کون ہے۔ یا کہہ لو میں اپنے مخالفوں سے کہہ رہا ہوں، جو مجھے امام حسین پاک کا دشمن، جڑے مینوں حسین پاک دا دشمن لوکاں نو ظاہر کردے نے، انہاں نو جواب دین واسطے، حقیقت سامنے رکھن واسطے میں کہہ رہا دشمن حسین تم ہو یا ہم۔ انشاءاللہ العزیز زبان سمجھاون دی بالکل سادہ ہو سی، اور حقیقت سچ اور حق ایڈا پختہ ہو سی کہ دنیا وچ کسے نو اس دے اگے بولن دی گنجائش نہیں ہوئی۔ میرے دوستو، اہل سنت، اہل تشیع دوناں دے گھر تے بغلاں دے وچ پیاں ہوئیاں گلاں سناواں گا۔ کوئی گل میں غیراں دے حوالے نال نہیں سنا، میرا صرف اتنا کام ہونا ہے
کہ جڑی گھر وچ اور بغل وچ گل پئی تے لوکاں دی توجہ نہیں ادھر، دھیان نہیں، غفلت ہے، میں وہ توجہ کرا دیاں گا، بس میرا اتنا کام ہونا۔ اللہ اکبر۔ اے میرے سامنے کتب کتاباں دیکھ رہے، اہل تشیع دیاں بھی معتبر ترین کتاباں پئیاں اور اہل سنت دیاں بھی معتبر ترین کتاباں پئیاں۔ سچ اور حقیقت سمجھانی کیڑی جیڑی ہر کسی دے کول پئی، صرف دھیان نہیں۔ اکھاں تو میں تھوڑا جا پردہ ہٹانا ہے تے ہر کسی آکھنا لے یہ تے ساڈے کول گل۔ میرے دوستو، لوکاں وچ مشہور ہے امام حسین پاک سلام اللہ تعالی علیہم دا مذہب سی بادشاہ بدکار ہو تو وہ دے نال لڑنا فرض ہے۔ لوکاں چ یہ ہوئی گل مشہور ہے، ایویں لوگ یہ ہوئی سمجھتے ہیں یزید بدکار بندہ سی تو امام حسین نے ہاتھ دینا گوارا نہ کیتا، سر مبارک 72 تن شہید کرا دیتے۔ تو مذہب امام حسین دا لوکاں دے مطابق یہ بنیا کہ بدکار بادشاہ نہ لڑنا فرض، پاویں کلی دا کھ نہ رہے۔ یہ سن دے آئے ہو کوئی ہور گل ہے؟ یہ ہن جیڑی گل لوکاں دے ذہن وچ کھڑی وہی ہوئی ہے، ہن سمجھنا، ہن دیکھنے ہاں کہ ایس وقت دے لوکاں دا مذہب کی ہے۔ امام حسین پاک دا مذہب تے بنائی کھڑن حاکم بدکار ہوئے تے لڑنا فرض ہے، بھاویں کلی دا کھ نہ رہے، 72 تن ہون تے دے دیو، لڑنا فرض ہے جے بادشاہ بدکار ہو۔ یہ لوکاں نے امام پاک دا مذہب بنایا ہویا ہے۔ ہون دیکھنے ہاں بھی لوکاں دا اپنا مذہب کی ہے، ایس ویلے دا دساں گا، پھر توڑ پشاں تک امام علی مقام تک دساں گا، امام زین العابدین تک دساں گا، شیعہ کتب وچوں اپنیاں کتاباں وچوں، یعنی سنیاں دیاں کتاباں وچوں، تے امام حسین پاک سرکار دے ابا جان مولا علی حیدر کرار دا مذہب بھی دساں گا۔ تسی ایڈی دوروں جنگ بھیرا میں کتھوں کتھوں دے سنگی تھے ویکھن دے آئے ہو، تسی یہ سوچ کے آئے ہو بھی یار چشتی گل سچی کرتا ہے تے کھری کرتا ہے، تو میں سچی کھری تو نہیں سنانی۔ اگر میری گل نو اتھوں دی دنیا نہیں باہر دی دنیا عرب والے بھی توڑ لیننا تے میرا نک وڑ دینا۔ میں کسے نو کچھ نہیں آکھنا چاہتا،
اپنی چادر تے دھو لو میں جو آخر تانے مار دینا اے یزیدی ہے فلان ہے حسین پاک دا دشمن ہے اہل بیت دا دشمن ہے فلان آخر پراوا صفائی ہے میں اپنی دے پیش کرنی ہے کہ نہیں کرنی اور امام حسین سرکار دا مذہب کے بنائی کھڑن بولو بادشاہ بدکار ہوئے تے لڑنا کے بھی بولو فرض آج دی دنیا تو کام شروع کرنے ہیں تے پیچھے جانے ہیں ہن میں تساں سارے تو پوچھاں گا اج دے شیعہ تے اج دے سنی بریلوی یا کیڑی جماعت ہے جیڑی ایو مذہب رکھ دی بولے نہیں جی امام حسین دا مذہب تے ہر کسی نو پتہ ہے نا جی ہن تسی آپ ہی تے کہندے ہو یہ آپ دا مذہب سی بابا بادشاہ بدکار ہوئے تے ہاتھ جات نہیں آ سکتا بیعت نہیں ہو سکتی 72 تن دے دیو قربانیاں دے دیو لڑنا فرض ہے اودے نال چلنا حرام ہے امام پاک دا جو مذہب بن گیا تہاڈی سمجھ دے مطابق جی میں سنی کھڑے ہو ہن سوال ہے بھئی جڑے اس وقت امام حسین پاک دے عاشق بندے نے انہاں دا مذہب کی ہے کیا اج دے پلیتاں نال اج دے بدکاراں نال صلح فرض ہوئی کھڑی ہے یا لڑائی فرض ہے سچی دسیا جی اے جن بادشاہ تواڈے پاکستان وچ آئے نے یہ سارے امام حسین آنگو پاک نے بول دے نہیں کہ بدکار نے تے آج تک کیڑے مولوی نے لڑنا فرض سمجھا بولو تو صحیح تواڈے وچوں کیڑے بیٹھے نے جڑے لڑنا فرض سمجھتے ہیں اور گل گھر دیئے یا باہر دیئے یہ سمجھتے ہیں بادشاہاں نال لڑنا حرام ہے بدکار ہومن لڑنا حرام ہے امام حسین دا مذہب دستن بادشاہ بدکار ہوئے تے لڑنا فرض ہے آج جالیاں نو تسی ویکھی بیٹھے ہو یا تے تساں دیکھیا ہوئے پاکستان اچ کربلا لگدا لڑنا فرض سمجھ کے تے آ گئے ہون میدان اچ یار آخر سید بھی اتنے رہندے کہ نہیں رہندے اگر کوئی آخر ساڈے کول بندے ہی کوئی نہیں کریے کی یہ تے کوئی بہانہ نہیں امام حسین کو پاک کول دے 72 سال تے 72 دے وچ بچے پاک بھی بچ گئے ایویں تے بچے پاک لے کے انہاں قربان کرا دیتے ہیں تے تواڈے کول 72 کوئی نہیں پھر ایک عذر بہانہ تے نہ بنیا کہ بندے کوئی نہیں بندے تے امام حسین کوئی نہیں سن تے آپاں کہنے او فرض سمجھتے سن لڑ گئے انہاں بندیاں نوں نہیں ویکھیا مڑ ساڈا تے فرض بنیا بندے بھی ہیں ایک ایک سید دے گھروں 72 نکل آؤں گے کہ نہیں نکل آؤں گے تو پھر امام حسین دا مذہب سمجھ کے پھر اسے مذہب نو حرام سمجھنا آکھنا ایسا نہیں نکلتے لڑنا حرام ہے میں ہون آلیاں دے تو تانوں معائنے کرا دیتے ہیں تسی آپ ویکھی بیٹھے حوالے کتاباں دے پچھلیاں دے دیاں گا شیعہ مذہب وچوں دیاں گا سنی مذہب وچوں دیاں گا
کہ بادشاہ بدکار ہوئے لڑنا حرام ہے، یہ مذہب ہے تہاڈا، سنیاں دا بھی شیعیاں دا بھی۔ بادشاہ بدکار ہوئے لڑنا حرام ہے، یہ تہاڈا مذہب ہے، تاں کر کے تسی اج تک لڑدے نہیں ویکھے۔ باویں بڑے بڑے چلو تساں آکھو گے تسی اسی ڈردے ہاں تے تاجدار گولڑا مہر علی تے نہیں سن ڈردے، ایسے منو گے آکھو، لیکن لڑدا انہاں نوں بھی نہیں ویکھو گے۔ انگریزاں دا دور سی وہ نہیں لڑے، اعلیٰ حضرت بریلوی انگریزاں دا دور سی نہیں لڑے۔ سمجھ نہیں آ رہی نکل رہی، ذرا سستی ہٹا کے اونچی بولو گے تو پھر میں آدم تے ویکھو ماشاءاللہ۔ اچھا بھائی کہندا ہے بھی اس واسطے نہیں لڑتے بھی اولی الامر مندے تے اولی الامر تے یزید بھی ہے سی، اولی الامر کہندے نے حاکم نو حاکم یزید بھی تے ہے سی، پھر امام حسین اولی الامر نہیں منیا، پھر یہ مطلب امام حسین قرآن کے خلاف چلے، آپ چلن دے ہیں قرآن کے مطابق۔ میری گل نہیں سمجھ، ہوں میں پہلو دساں گا حسین پاک دے ابے دا کی مطلب ہے، بول دے ہو پاک حسین دے والد گرامی حیدر کرار دا کی مذہب ہے۔ میں شیعہ کتاباں دے سنیاں دوواں دیاں کتاباں وچوں دساں پہلے شیعہ تو شروع کرنا، اے کتاب نہج البلاغہ ایران دی چھپی، شیعہ مذہب کئیاں دے نزدیک قرآن تو بھی پکی کتاب ہے۔ اس کتاب مولا علی مشکل کشا سرکار توجہ دے بارے جو لکھیا ہے آپ دا ایک خطبہ شریف ہے، 40 نمبر خطبہ ہے آپ دی تقریر ہے۔ فی الخوارج لما سمع قولهم لا حکم الا للہ قال علیہ السلام کلمۃ حق يراد بها الباطل نعم انه لا حکم الا للہ ولكن هؤلاء يقولون لا امرة الا للہ وانه لا بد للناس من امیر بر او فاجر۔ مولا علی مشکل کشا خارجی لوگ سن اس لئے مولا علی دے مخالف، انہاں دے بارے انہاں دیاں گلاں سن کے آپ نے فرمایا یہ خارجی کہندے نے اللہ تو سوا کوئی حاکم نہیں، خارجی کہندے سن اللہ تو سوا کوئی حاکم نہیں۔ مولا علی نے انہوں نے جواب دیتا، سناواں؟ آپ نے فرمایا وَلَكِنْ هَؤُلَاءِ يَقُولُونَ لَا إِمْرَةَ إِلَّا لِلَّهِ وَإِنَّهُ لَا بُدَّ لِلنَّاسِ مِنْ أَمِيرٍ بَرٍّ أَوْ فَاجِرٍ۔ فرمایا یہ کہندے نے اللہ تو سوا کوئی حاکم نہیں، یہ کہندے نے خارجی اللہ تو سوا کوئی حاکم نہیں، لیکن لوکاں دا بادشاہ حاکم ضروری ہے، ادو بغیر گزارا نہیں۔ توجہ لا بد للناس من امیر بر او فاجر، فرمایا بھامے حاکم نیک ہوئے بھامے بدکار ہوئے لوکاں واسطے بادشاہ ہونا ضروری ہے۔ لا بد للناس من امیر بر او فاجر، بادشاہ ہونا ضروری ہے، ادو بغیر گزارا نہیں، بھاویں نیک بادشاہ ہوئے بھاویں برا بادشاہ ہوئے، مولا علی فرماندن ہونا ضروری ہے۔ نیک نہیں لبیا
برا بن گیا ہے، تھکے نال لڑ جھگڑ کے جویں بھی بن گیا ہے، فرمایا انہوں مننا ضروری ہے۔ مولا علی مشکل کشا فرماندن بادشاہ ضروری ہے، بھاویں نیک لفظ سمجھ رہے ہو، بر نیک نو کہندے، فاجر فاسق بدکار نو کہندے، فرمایا بھاویں نیک ہوئے بھاویں برا ہوئے بادشاہ ضروری لوکاں دا۔ ہن ذرا سمجھو شاہ علی مشکل کشا آپ فرماندے نے بادشاہ بھاویں نیک ہوئے بھاویں برا ہوئے ضروری ہے۔ میں پوچھاں گا جیڑا مذہب امام حسین دا دسیا جاندا ہے کہ بدکار ہوئے تے لڑنا فرض ہے، یہ تے پھر امام حسین دی گل اپنے والد گرامی دے خلاف جاندی ہے۔ یہ شیعہ مذہب کی کتاب سی۔ کوئی نہیں کی مرنا اپنی بیٹری کتنے ویکھو سنگیو، یہ تہاڈی کتاب ہے سنیاں دی، کس بندے دی کتاب ہے؟ امام محدث ابن ابی شیبہ۔ کون نے؟ امام بخاری دے استاد نے۔ کون نے؟ امام بخاری دے استاد نے۔ بخاری انہاں دیاں حدیثاں نال بھری پئی۔ ابن ابی شیبہ دی المصنف جلد نمبر 21 محمد عوامہ عرب دی چھپی، صفحہ نمبر 439 455، دو تھاں تے روایت یہ ہوئی آئی ہے جڑی شیعہ کول آئی ہے۔ کی فرمایا ولا بد للناس من امیر بر و فاجر، لوکاں واسطے بادشاہ ضروری ہے، باویں نیک ہوئے باویں برا ہوئے۔ بولو جی۔ تو ہن تساں خود سمجھدار ہو، کیا امام حسین دا مذہب اپنے ابے دے مذہب دے خلاف ہونا ہے؟ بولو تو صحیح، یہ دا مطلب ہے آپ سمجھے خلاف غلط، آپ سمجھے غلط، امام حسین دا مذہب غلط سمجھ بیٹھے، مذہب کوئی اور سی۔ اگے چلنے ہیں سونے ہیں، پانی گرم ہے، نعرہ تکبیر، نہ کوئی پکھا لایا جی، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، عظمت و شان مصطفیٰ، عظمت و شان مصطفیٰ، عظمت و دین مصطفیٰ، شیر اسلام مفتی ارب و عجم امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ ایک بندہ چلو صحیح کرو چلو کی ہوا ہے؟ پہلو یار پکھا تے ایک رکھ لیں گے، خدا دے بندے کی کر دے، اتوں بلب ایڈے وڈے لگے نے، اتوں ہوا بند ہے۔ توجہ ہے سونے ہوں؟ شیعہ مذہب، وہ تو مولا علی دا مذہب سی، شیعہ تے سنیاں دونوں دیاں کتاباں میں جو دسیا۔ ہوں شیعہ مذہب دسنا، شیعہ مذہب دیاں او کتاباں جیڑیاں اہل بیت دیاں شمار ہوندیاں، امام زین العابدین دیاں۔ سبحان اللہ۔ چوکا کاکا ہے کتاب چوکا، توجہ ہے؟ بیٹھ تجھی بیٹری رکھی جے دی نہ کوئی لائٹ ہے نہ کچھ،
لو سنگیو شیعہ مذہب دی کتاب جڑی انہوں نے مذہب امام زین العابدین دی لکھی سبحان اللہ کہنا دی لکھی امام زین العابدین امام زین العابدین دی لکھی جو ہن امام حسین دے پتر نے تے پتر جڑا ابے دا مذہب سمجھنا ہے او دے نال دا کسے ہور سمجھنا ہے دو کتاباں انہاں دے مذہب وچ ہیں ایک ہے امام زین العابدین دی کتاب الصحیفۃ السجادیہ سجادیہ کیوں کہندے نے امام سجاد کہندے نے امام زین العابدین دی اے جناب الصحیفۃ السجادیہ ایران دی چھپی میرے ہاتھ وچ مؤسسۃ الاعلمی بیروت لبنان دی چھپی جی توجہ ہے سنیو ہن امام زین العابدین دا مذہب سمجھایا جا رہا ہے بھی بادشاہ بدکار ہوئے تے لڑنا فرض ہے یا لڑنا حرام ہے میں ہن دسنا بھی وہ دستے پین لڑنا حرام ہے عبارت پڑھنا جی قال ثم قال ابو عبداللہ علیہ السلام ما خرج ولا يخرج منا اہل البیت الى قیام قائمنا احد لیدفع ظلما او ینعش حقا الا استلمته البلیت وکان قیامه زیادتا فی مکروہنا وشیعتنا امام نے فرمایا ما خرج کوئی پشاں ساڑھے اہل بیت چوں یعنی امام دی کتاب صحیفہ سجادیہ اچھ لکھے امام جعفر صادق فرماندے کہ ساڑھے اہل بیت چوں کوئی پہلا اٹھے ہے یا بعد مہدی منتظر تک کوئی اٹھے گا ظلم دور کرنا استے حق قائم کرنا استے انہوں مصیبتاں پہن گیا اور ساڑھے اہل بیت اور شیعہ لوکاں دے واسطے مصیبت زیادہ کرے گا اور کچھ نہیں لبے گا لہذا یہ کام نہیں کرنا چاہیے نہ پہلا نہ بعد توجہ ہے اہل بیت چھٹو نہ اٹھے سجدہ میں کوئی نہ اٹھے پھر دوسری کتاب امام زین العابدین دی رسالت الحقوق شیعہ مذہب والے کول وہ ہے اس دی شرح سید حسن قبانچی ایران آلے یہ پھر امام نے حق لکھے نے بادشاہ دا حق کیے والدین دا حق کیے فلانے دا حق کیے فلانے دا حق کیے کتاب دا نام ہے رسالت الحقوق توجہ ہے شرح کرنے والا امام دے کلام دی اگر کہندے ہوتے امام دا کلام عربیت پڑھ دیں توجہ ہے حق السلطان صفحہ نمبر 277 وحق السلطان ان تعلم انك جعلت له فتنة وانه مبتلا فيك بما جعله عز وجل له من السلطان وان تخلص له في النسي ولا تماحقه
وقد بسطت يده عليك فتكون سبب هلاك نفسك وهلاكه وتذلل وتلطف لإعطائه من الرضا ما يكفه عنك ولا يضر بدينك وتستعين عليه في ذلك بالله ولا تعازه ولا تعانده فإنك إن فعلت ذلك عققته وعققت نفسك فعرضتها لمكروه وعرضته للهلكة فيك وكنت خليقا أن تكون معينا له على نفسك وشريكا له فيما أتى إليك من سوء ولا قوة إلا بالله. ہن شرع لکھن والا شرع دے اندر ایک حدیث لیاوندا ہے پیا، حدیث سنانا. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تسبوا الولاة فإنهم إن أحسنوا كان لهم الأجر وعليكم الشكر وإن أساءوا فعليهم الوزر وعليكم الصبر وإنما هم نقمة ينتقم الله بها ممن يشاء فلا تستقبلوا نقمة الله بالحمية والغضب واستقبلوها بالاستكانة والتضرع. حدیث شیعہ مذہب دی کتاب دا سید حسن قبانسی پیش کر کے شرح پہ کردہ امام زین العابدین دی گل دی کہ رسول اکرم نے فرمایا بادشاہاں حاکمانو گالا نہ کڈیا جے، برا نہ بولیا جے. ان احسنو اگر وہ نیکی کرن گے انہاں نو ثواب ملے گا، تانوں شکریہ ادا کرنا چاہیے. اور اگر وہ برائی کرن گے بدکاری کرن گے گناہ انہاں دے سر ہونا ہے، تواڈے تے صبر فرض ہونا ہے. وہ اللہ دی طرفوں تواڈے تے سزا ہے، اللہ انتقام لینا چاہندا ہے تواڈے تو او دے ذریعے. لہذا اللہ دے انتقام دا مقابلہ نہ کرو لڑائی غضب دے نال. او دے اگے اج تے نیاز مند بن جاؤ، لڑن دی نہ سوچیا جے. اچھی بول اچھی اے جڑا جھٹ لاواں گا انشاءاللہ العزیز پودے نو وہ پانی دے جاں گا اسمانہ نال پودا نہ گل کرے دے بڑا. لو جی وہ کتاباں ختم ہو گئیاں. ملا باقر مجلسی شیعہ دا دنیا دا او مجتہد مشہور ہے کہ خمینی نے بھی آکھیا سی جو ساڈا مذہب باقر مجلسی دسے گا اسی پابند. ہن اودے چ آ رہی ہے توجہ ہے. مرآت العقول فی شرح اخبار آل الرسول جلد 3 صفحہ 95 ایران دی چھپی. امام جعفر صادق نے فرمایا وَلَا أَعْلَمُ أَنَّ فِي هَذَا الزَّمَانِ جِهَادًا إِلَّا الْحَجْ وَالْعُمْرَةَ وَالْجَوَارِ. امام جعفر صادق نے فرمایا ساڈے دور یعنی اپنے دور کی گل میں کرتے ہیں ساڈے دور جہاد صرف حج عمرے تے جوارے. اہل ذمہ لوگ جڑے کافر ہوندے نے انہاں دا خیال رکھنا. اترا فرمایا جہاد نے. اس تو علاوہ
بادشاہ دے مقابلے اٹھنا فرمایا ساڈے دور وچ کوئی جہاد نہیں. اور سچی دسیا جی وہ مذہب سی پہلا دسیا امام سجاد کا، ہوں آ گیا امام زین العابدین دے پوترے دا. تے امام حسین دے مذہب نو انہاں دے نال دا کوئی سمجھن والا ہے موڑ؟ اسے کتاب دی ہور جلد، یہ ہے جلد نمبر 18. اللہ اکبر. توجہ ہے 244 صفحہ. اسے لکھیا امام نے فرمایا زیدی لوگ، زیدی ایک فرقہ ہے، وہ کہندے نے کہ ساڈا تے جعفر دا کوئی فرق نہیں، یعنی جعفر صادق دا ہاں بس اتنا فرق ہے. وہ جہاد جائز نہیں سمجھتا بادشاہاں نال تے اساں جہاد فرض سمجھنے. ان الزیدیۃ یقولون لیس بیننا وبین جعفر خلاف الا انه لا یرى الجہاد فقال انا لا ارى ولا والله انی لا ارى ولكن اکرہ ان ادع علمی الى جہلهم. فرمایا کیا کہتے ہیں؟ میں جہاد سمجھ نہیں فرض سمجھتا، جہاد میں سمجھتا ہوں فرض، لیکن ان جاہلوں کی وجہ سے اپنا علم نہیں چھوڑ سکتا. زیدی جاہلوں کی وجہ سے میں اپنا علم نہیں چھوڑ سکتا. اب نیچے باقر مجلسی شرح کر رہا ہے، کہتا ہے لیکن اعلم ان له شرائط واکرہ ان ادع العمل بعلمی واتبعهم على جہالتهم. میں سمجھنا شرطاں جہاد والیاں کونی، وہ شرطاں تو بغیر لڑدن جاہل نے. لڑنا اس لیے جس لیے شرطاں ہون، اس لیے دے بادشاہاں وچ اس لیے دے بادشاہاں نال لڑن واسطے شرطاں کوئی نہیں سن. امام جعفر پہ فرماتے ہیں حالانکہ بادشاہ بدکار سی. سمجھ نہیں لگی نے؟ تانوں پتہ ہے کون کدا دور سی اس لیے؟ ہارون رشید، خلیفہ منصور عباسی، ابو جعفر منصور عباسی دا تے ہارون رشید دا دوویں پرلے درجے دے فاسق ظاہر ظالم سن. لیکن امام جعفر نے فرمایا ہلے شرطاں نہیں پائیاں جاندیاں، میں لڑدا نہیں، میں جہاد نہیں کردا. اے زیدی جاہل نے، میں انہاں دے پیچھے اپنا علم چھڈ دیاں. یہ کیویں ہو سکدا؟ بول دے تو جاگ رہے ہو کہ نہیں؟ ایک اور کتاب وہی جلد، اسے کتاب دی اگلی جلد، اسے تے اور سخت لفظ. توجہ ہے، یہ ہے جی جلد نمبر 26 تے صفحہ نمبر 325. عن ابی عبداللہ، ابو عبداللہ کہندے نہیں امام جعفر صادق نے. قال كل راية ترفع قبل قيام القائم فصاحبها طاغوت يعبد من دون الله عز وجل. جیڑا کوئی جھنڈا چکے گا بادشاہ نہ لڑن واسطے، مہدی پاک تو پہلا، مہدی منتظر تو پہلا، فرمایا سمجھو وہ شیطان ہے، طاغوت ہے. جیڑا بادشاہ مانا لڑن کا ارادہ لے کے جھنڈا لے کے اٹھے گا، فرمایا وہ شیطان ہے. یہ شیعہ کتب سن. ہونے دا مطلب یہ نکلیا شیعہ مذہب پکا ثابت ہو گیا بادشاہ جنہ مرضی بدکار ہوئے لڑنا حرام. بولو تے صحیح، لڑنا مذہب بتایا جاندہ امام حسین کا لڑنا فرض ہے. تو امام حسین کا مذہب ہو گیا فرض، تے ادھر مذہب ہو گیا حرام.
تو ہن سچی دسیا جے مڑ امام حسین دی ہور گستاخی دے دشمنی کیڑی ہونی کہ جڑے کام نو امام فرض سمجھتے ہیں اسے کام نو حرام سمجھن. ہن آگے باری دے پانی سارا شور سے ہونا ہے. کوئی نظر سے آوے کچھ لو سونے وہ مذہب سن لیا اس مذہب دے حوالے سن لیا ہوں اپنا سن ویکھو گلاں دے ویکھو کی علم تانوں دے رہے ہیں. تواڈے شرع دے امام کنے مشہور نے تواڈی شریعت دے امام مشہور کنے نے بولو. امام اعظم ابو حنیفہ انہاں دے منن والے تسی ہیں فرقہ مذہب فرقہ مسلک دسن دیاں بھی ہر مذہب ہر فرقہ ہر مسلک وہ کی کہندا. اچھا توجہ ہے. ہن امام اعظم ابو حنیفہ ایک امام مالک دو امام شافعی تین امام احمد چاراں دی فقہ دے وچوں ہن دسنا بادشاہ بدکار ہوئے لڑنا چاہیے کہ حرام ہے. سب تو پہلا حوالہ امام اعظم ابو حنیفہ سرکار دا. ہاں جی حنفی تواڈے امام اعظم ابو حنیفہ امام ابو یوسف امام محمد دا عقیدہ اس کتاب دے وچ اینو کہندے نے عقیدہ طحاویہ. اے امام ابو یوسف تے محمد دے شاگرداں دے اگے شاگرد نے لکھیا ہے. امام طحاوی نے جڑے امام بخاری دے نال دے نے محدث نے حدیث دی کتاب شرمان الاثار مدرسیاں میں پڑھائی جاندی ہے دیوبندیاں کول بریلویاں کول. امام طحاوی نے اس کتاب دے اندر اپنے ترے امام ساڈے ابو حنیفہ ابو یوسف محمد دا عقیدہ جمع کیتا ہے. سنا دیاں اور سنگیو اینا خرچہ کیتا جی ایک ایتھے لائٹ نہیں جلا سکتا کنی پریشانی ہو رہی ہے دیکھتے سے بات ٹھیک ہے سارے ہونا. اچھا سنو جی عقیدہ طحاویہ وچوں سنا رہے ہیں. فرمایا ساڈا عقیدہ ہے ولا نرل خروج ولا نرل خروج علی ائمتنا و ولاۃ امورنا
وَإِن جَارُوا وَلَا نَدْعُو عَلَيْهِمْ وَلَا نَنزِعُ يَدًا مِّن طَاعَتِهِمْ فرمایا اساں ابو حنیفہ ابو یوسف محمد اساں لوگ اپنے حاکمہ بادشاہ دے خلاف اٹھنا تے لڑنا اعلی عقیدہ نہیں رکھتے جائز نہیں سمجھتے وَإِن جَارُوا پاویں وہ ظلم کرن زیادتیاں کرن اسا لڑنا جائز نہیں سمجھتے وَلَا نَدْعُو عَلَيْهِمْ انہاں نو بد دعا بھی نہیں دیندے حاکم بدکار ہون تے بد دعا بھی نہیں دیندے کی مطلب کی کرنے ہیں پھر الٹا دعا دینے اللہ انہاں نو ہدایت دے وَلَا نَنزِعُ يَدًا مِّن طَاعَتِهِمْ اپنے بادشاہاں دی فرما برداری تو ہاتھ کھچ دے نہیں یہ تواڈے ترائے امامہ دا مذہب آ گیا مسیتاں تواڈے مولوی کھڑے سید تواڈے جتھے مرضی بیٹھے درباراں تے بیٹھے وہ اپنے آپ نو حنفی کہندے حنفیاں دا مذہب اے ذرا بولتے صحیح حنفیاں دا مذہب اے وے تھوڑا مذہب اے وے جیڑے امام دے پیچھے لگ کے تے جس طریقے نال نماز پڑھ دے ہو اس امام دا مذہب اے وے ایک فقہ ایک مذہب حنفی او دا حوالہ سنا دیتا کتاباں میرے کول گنیاں نہیں جاندیاں جے کسے ویکھنیاں ہون اے دا وزن تھوڑا لگے تے انشاءاللہ میرے کول اینا ہے میں اوتے کتاباں رکھ دیاں دے تھلے اون جی پودنے دی ٹکی بن جائے اینا کتاباں لیکن انشاءاللہ العزیز جنوں کہندے نے بیڑے میل کے نہ جاواں تے پھر آکی کوئی سانو کہنا حسین دا دشمن جنہیں 40 سال تو حسین پاک دا راہ اختیار کیتا ہے میں جیل ارساں تے دیوبندی پہلا جیل سنٹرل جیل لاہور تے دیوبندیاں ویکھ کے مینوں آکھیا بریلویاں دے مولوی تے کڑی منڈیاں دے چکر وچ اوندے نے تو پہلا ہے جڑا دین وچ آیا بیٹھا ہے گلزار دا نعرہ تے میری تقریر وقت برابر نہ ہوئے تے موڑا کیا توجہ ہے اور مذہب آ گیا توجہ اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد بولو بولو ڈٹ کے بولو سبحان اللہ سونیا امام ابو حنیفہ دے مذہب حنفی تو بعد امام مالک دے مالکی مذہب دی کتاباں دا حوالہ دے چھڑنا توجہ ہے الجامع النوادر والزیادات ابن ابی زید قیروانی مالکی مغرب دے علاقے دے سن الجامع لمسائل المدونہ والمختلطہ توجہ ہے
دنیا مشہور امام ابن حاجب جنہاں دی کافیہ پڑھائی جاندی ہے مدرسیاں دے اندر، دیوبندی بریلوی سارے پڑھدے نے، اس امام دی کتاب ہے مختصر ابن حاجب فقہ مالکی دی، اس دے اوتے شرح توضیح امام خلیل بن اسحاق مالکی دی 70 جلداں دی کتاب ہے فتح الفتاح، اے دی 57 جلد بخا رہا 57 کی لکھیا ہے؟ امام مالک نے فرمایا جے بادشاہ بدکار ہوئے ظالم ہوئے او دے خلاف لڑن واسطے جڑا اٹھے، فرمایا مسلمانوں دوواں نو چھڈ دیو، دوواں نو چھڈ دیو، نہ ادھر ہویا جے نہ ادھر ہویا جے، اللہ ظالم تو انتقام لے لوے ظالم دے نال، ظالم تو انتقام لے لوے ظالم دے نال۔ کی مطلب بادشاہ بھی ظالم، او دے خلاف اٹھن والا بھی ظالم، ظالم ظالم تو بدلہ پیا لیندا ہے، یہ اللہ حقیقت بدلہ پیا لیندا ہے۔ فرمایا اگلی گل پھر اللہ تعالیٰ دوواں تو بدلہ لوے گا تے دوواں نو جہنم سٹ دے گا۔ معلوم ہویا امام مالک دے مذہب وچ بادشاہ بدکار ہوے تے لڑنے دی اجازت کوئی نہیں۔ تیسرا مذہب شافعیاں دا، توجہ ہے کہ نہیں؟ امام ابو الحسن اشعری شافعی مذہب دے سن، عقیدے دے دنیا سنیاں دے دنیا دے دو امام مشہور ہوئے نے، ابو منصور ماتریدی اے حنفی سن، ابو الحسن اشعری اے شافعی سن۔ ہن امام ابو الحسن اشعری دی کتاب الابانہ کتاب ہاتھ دے اندر ہے، توجہ اس کتاب ابانہ دے اندر امام ابو الحسن اشعری سارے اہل سنت و جماعت دا اپنا مذہب شافعیاں دا پہ دس دینے۔ فرمایا وَتَدْلِيلًا مَرَّ الْخُرُوجَ عَلَيْهِمْ اِذَا ظَهَرَ مِنْهُمْ تَرْكُ الْاِسْتِقَامَةِ، فرمایا جس وقت بادشاہ راہ حق دا چھڑ جاوے، دین دے اتے چلنا چھڑ جاوے، فرمایا اساں یہ سمجھنے ہیں جیڑا اٹھے گا اوے خلاف اساں کا گمراہ ہے، ہدایت تو ہٹ گئے، ہدایت والیاں دا مذہب ہوئی ہے وہ بھاویں بدکار ہے، حق دی گل ضرور کرے آجے مگر لڑن دی نہ سوچے آجے۔ تو صحیح ہاں یہ بھی نہ سمجھا جی پھر سنیاں دا مذہب چپ کر کے رہا جی نہ سچ آکھیا جی پاویں جان جاندی رہے لیکن لڑنا نہیں، وہ گل سمجھو مرو، لیکن بقول قلندر اقبال ہزار خوف ہو لیکن زباں ہو دل کی رفیق، ہزار خوف ہو لیکن زباں ہو دل کی رفیق، یہی رہا ہے ازل سے قلندروں کا طریق۔ توجہ ہے بول بول بول۔ جنہوں آخر ساڈا لکھ دم سجن لکھ دم ویری ساڈا ایک دم سجن، اساں ایک دے مارے مردے
ایک دے پیچھے اسا جنم گوایا گوایا ایک دے پیچھے اسا جنم گوایا او یارا چور بنے در در دے لگیاں دا او قدر کی جانل جڑے محرم ناہی سر دے او کیوں دھکے کھامن باہو باہو کیوں دھکے کھامن باہو جڑے طالب سچے درد وَنَدِينُ بِإِنْكَارِ الْخُرُوجِ بِالسَّيْفِ وَتَرْكِ الْقِتَالِ فِي الْفِتْنَةِ توجہ ہے امام ابو الحسن اشعری لکھتے ہیں تلوار لے کر بادشاہ کے خلاف اٹھنا اساں نہیں مندے اور فتنے دے وچ اساں قتال لڑائی جائز نہیں سمجھتے توجہ ایک نکتہ دساں ایمان دی گل کراں سمجھاواں خودوں والے ٹولے سندا رہا ہے دین سن تینوں پتہ لگے دین پتہ نہیں کتنی جرت نالے بیان ہوتا ہے توجہ ایک ہندہ جہاد ایک ہندہ فتنہ جہاد انہوں آکھیا جاندہ ہے مسلمان کافران نال لڑن اور وہ بھی لڑن دین دی خاطر دنیا دے ٹکڑے تے ملک دی خاطر لڑن آڑا سمجھو کتا ہے جڑا مردار دے پہ لڑتا ہے کی کہہ رہے ہیں ہم کتے لڑدن مردار تھے مسلمان لڑے با کافران نال دنیا دی خاطر ملک دی خاطر مردار تھے پہ لڑتا ہے دین آستے لڑے دین نو بلند کرنا آستے لڑے کافران نال لڑن اس لئے ہوندہ ہے جہاد تے جے مسلمان آپس سے لڑن باویں بادشاہ نو برا آکھ کے سمجھ کے لڑن انہوں فتنہ آکھیا جاندہ ہے حدیث دیاں کتاباں میں بھی تاریخ دیاں کتاباں میں بھی سیرت دیاں کتاباں میں بھی جیڑیاں کتاباں میں انہوں آکھو میں تو انہوں قسم خدا دی وقت تھوڑا ہے ورنہ راتی میں 3.5 گھنٹے پونے 4 گھنٹے بولے ہیں لاہور تقریباً تھوڑا ہے اتھے تقریباً 15-20 ہزار بندہ فتنہ آپس مسلمان لڑن تے انہوں آکھیا جاندہ فتنہ تے فتنے دا معنی ہوندہ ہے رولا پنجابی میں
کی معنی ہوتا ہے پتہ نہ لگے حق کیڑے بنے تے جس لے کافراں نال مسلمان دین دی خاطر لڑن پھر جہاد ہے کیونکہ پک کے ادھر باطل ہے کفر ہے ادھر اسلام ہے. بولو بھڑے ہو بولو. لے تین ساری زندگی مولویاں لٹیا ہے اگر اینی گل سمجھائی ہوئے کسے میرا نک وڑ ہوں پتہ لگے اللہ دے فقیراں دا فیض کی ہوندا ہے. میں پڑھیا نہیں حضرت میرے حضرت کبیر رضی اللہ تعالیٰ عنہ میرے شیخ کریم دی نظر تے دعا دا صدقہ کی کچھ سمجھ آیا تیرے سامنے رکھی جانا. توجہ ہے کہ نہیں؟ حالے گلاں اگے پئیاں سنو گے تے حیران ہو گے. توجہ ذرا سونیا. شافعیاں دا مذہب وکھا دیتا امام احمد بن حنبل دا وکھاواں بولو تے صحیح. امام احمد بن حنبل حنبلی مذہب امام احمد بن حنبل دا کون امام احمد بن حنبل تو مننا ہے جی میں امام اعظم ابو حنیفہ نو تے حنفی کہلانا ہے. غوث پاک میرا یارویں والا پیر امام احمد بن حنبل نو اپنا امام مندا ہے تے آپ نو حنبلی اخوانا ہے. امام بخاری دا استاد امام مسلم دا استاد امام ابو داؤد دا استاد حدیث دیاں 6 کتاباں لکھن والیاں دا استاد ہے یا استاداں دا استاد ہے. ایڈا بڑا بندہ ہے چوتھا امام احمد. مذہب سناواں بولو تے صحیح مرے. اللہ اکبر. لو جی کتاب تے چھڈ ہیں کتاب السنہ کیا نام ہے بچہ کتاب تے چھڈ ہے. کتاب السنہ پرانے زمانے نا عقیدے دی کتاب جڑی ہوندی سی نا سنیاں دی انہوں آخدے سن کتاب السنہ. میں بولاں تے عالم بیٹھے ہون زمانے دے میں فائدے سٹاں تے پھر وہ لکھ دے جاؤں. اور تے میں علم دے ارک کٹ کے بیٹھا 40 سال ہو گئے چٹھیوں کالی کر کے بیٹھا ہوں تے میرے کولے میں سمجھ نچوڑ نکلے پے نے. میرے سامنے کو 5 منٹ نہیں بیٹھ سکتا. بڑی لمبی گل تے جتھے رہ گئی جیڑا مرضی آ گیا ایمان نال پورا کنا تے واگن 5 منٹ بیٹھ جاوے. ہن توجہ رکھنا ذرا. امام احمد بن حنبل کتاب السنہ وچ لکھیا امام احمد بن حنبل حالانکہ یہ وہ امام ہے مامون رشید ہارون رشید دے پتر نے. اس امام روزے دے حال سنی مذہب دے پچھوں کوڑے مار مار بے ہوش کر دیتا ہے لیکن اس امام نے اپنا مذہب نہیں چھڈیا. میں کل بھی آکھیا ہے کوڑے کھا کے جن نے مذہب نہیں چھڈیا میں او دا پیا دسنا تے پکوڑے دے پیچھے مذہب چھڈن والے دی کیڑی گل کریے. انگریزاں دا پکوڑا ویکھ کے تے ہلکا ہویا کھڑا ہے یہ دیکھو حوالے حوالہ تے ویکھ امام احمد بن حنبل دا کہ فرماندے پوچھا گیا حضور بادشاہ نال لڑیے نا ایڈا ایڈا ظلم کر دیں تو اڈے نال فرمایا نا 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 نمازاں بھی انہاں دے مگر پڑھیا جے انہاں دے مگر نمازاں پڑھیا جے لڑن دی سوچیا جے نا تساں ایک ظلم مقامن دی سوچو گے 10 اور پیدا ہو جاسے. امام انج ذہن رکھ دے نہیں امامہ دا سوچنا اساں تیرے ورگے ساڈے ورگے پھدواں دا سوچنا کی ہو تو مقابلہ ہے. اوئے اس امام
چا کروائے تیری مہربانی ادھا چانن تے تو آپ اڑائی کھڑا ہے پانی دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اب ویکھو او پیر یارویں والے نوں سمجھ دیو من دیو بولو تو صحیح پیر یارویں والے دا حوالہ دے رہے ہاتھ کتاب غنیت الطالبین عربی پراوا دار و احیاء التراث العربی دی چھپی بیروت لبنان دی غوث پاک میرا فرماندن و اہل السنت اجمعوا علی السمع والطاعت لائمۃ المسلمین واتباعهم والصلاة خلف كل بر منهم وفاجر والعادل منهم والجائر آپ فرماندے نے اہل سنت اتفاق کر دینے اتفاق رکھ دینے کہ مسلمان حکمرانہ دی سننی تے مننی ہے نماز ہر بار نیک دے پچھوں بھی پڑھنی ہے بدکار دے پچھوں بھی پڑھنی عادل دے پچھوں بھی پڑھنی ہے ظالم دے پچھوں بھی پڑھنی اے مذہب غوث پاک میران ہے ہن سارے مذہب تیرے سنا بیٹھا ادھروں شیعہ دے سنا بیٹھا امام زین العابدین تو شروع کر کے تھلے تک لگایا ہن آپ دس انہاں جو مذہب لکھیا ہے یہ مذہب امام حسین دا سمجھ کے لکھیا ہے یا نہیں سمجھے بول مرے اچھی بول سمجھ کے لکھیا ہے نا انہاں سارے امامہ لکھیا لڑنا حرام ہے اج والے بھی سارے ایسے مذہب تے چل دین تے آندن لڑن دی گل نہیں کرا ہے کی خیال ہے اگر تواڈے چ کوئی عاشق بیٹھا ہوئے تو میں انہوں دعوت دینا اٹھ آ تھانا کھڑے سارے نیک وچ بیٹھے ایویں آ شیطان کھائی آ گنجے پھنجے نہیں دوجے تیجے نہیں جنہیں نہیں اٹھ سارے ہی نیک بیٹھے نہیں جی میں آنا ہے شیطان کا اپنا عمران خان مبارک لوگ نے جتھے قدم رکھن جیڑی اگدی ہوندی وہ بھی سوک جاندی انجے کے غلط کہہ رہے ہیں وہ بولو یار تساں خوشامت سکھی ہے میں کہیں نہیں سکھی سچی گل ہن مذہب امام حسین دا 10 دن بدکار ہوئے تے لڑنا حرام لڑنا فرض امام حسین دا مذہب 10 دن امام حسین دا نظریہ 10 دن امام حسین دا موقف 10 دن حاکم بدکار ہوئے تے لڑنا فرض تے اپنا سارے مذہب بنا کے بیٹھے لڑنا حرام ہن سچی دسا ہے لڑنا جو موڑ حرام بنایا یہ امام حسین دا مخالف بنے یا موافق بلو تو صحیح یار اچھا مخالف تے آپ بنے بیٹھے تے کہیں تے مینوں ہے چشتی حسین دا دشمن
ہوں سن میں تین دساں انہاں نامراداں نے مذہب پاک امام حسین دا غلط سمجھیا ہے. کیوں؟ یہ ممکن ہی نہیں کہ سارے شیعہ تے سارے سنی امام حسین دا مذہب سمجھدے ہومن تے سارے سنی مڑ اکٹھے ہو جانا کھنے حرام ہے جڑا حسین نے کام کیتا. راسی مڑ کی پیچھے میں دسنا جڑا رولا پیا کھڑا ہے یہ غلط ہے. امام حسین دا مذہب میں دسنا کی جڑا میں دساں گا وہ اوویں ہوے گا جویں تواڈے سنیاں دے شیعاں دا مذہب. جدو اوویں ہوے گا تے میں تے سنیاں نو امام حسین دے نال جا رلایا تے ملا تے پیر نے حسین پاک نو تے اپنے آپ نو جا لڑایا. جڑا امام پاک نال لڑیا کھڑا ہے تے مخالف بنیا کھڑا ہے. اج سجن بنیا کھڑا ہے تے جڑا ایک کیتی کھڑا ہے وہ لڑیا وہ دشمن بنیا کھڑا ہے تے مخالف بنیا. توجہ نہیں فرمائی گیا. امام حسین دا کی مذہب سی دساں 5 سال دے عرصہ رات دن ناچیز نے جاگ ساری رات انہاں راتاں چ جاگیا جنہاں راتاں چ میرے 2 بار مورے خراب ہو گئے. پھٹے دے پیار آندا سی ساری رات خدا دی پڑھدا سی. سویرے اٹھ کے نماز پڑھ کے سوندا سا. تے تیرا کی خیال ہے او بھائیا ایک کو سا کہ رنہ دے وچ وقت گزارے تے ٹی وی تے انگریزی اخباراں وچ گزارے ایک محمد کریم دے دین وچ گزارے تے دوواں دا علم ہکو ہوے خیر ہے. وقت مختصر ہے میں وہ حدیثاں چھڑ رہا جنہاں میں حسین پاک دے نانے نے لڑن تو ڈکیا. حدیثاں کنیاں نے کتھے نے اگر شیعہ سنیاں دیاں کتاباں بھریاں نہ ہون میری زبان وڑ دے. اور امام حسین دا مذہب سن امام پاک دا نظریہ سن جو لوگ مشہور کیتا ہے بدکار سی. امام حسین نے لڑنا فرض سمجھے. کہانی جھوٹ تاریخ حقیقت کی سی. ساڈے اس زمانے دے بزرگ کوئی صحابی ہے کوئی اہل بیت جو ہے یہ جذبہ رکھ دے سن نماز پڑھنے دین دی خدمت کرنے روزہ رکھنے دین دی خدمت کرنے اور کام کرنے دین دی خدمت کرنے. مولا تعالی حکومت دے وے تے حکومت بنا کے پھر اسلام دی خدمت کریے تے سارے تو اونچی. کیوں جی اچھی ہے سب تو اچا بندہ چننا پیندا ہے. صدیق اکبر اچا سی سارے تو کم اچا سی بندہ اچا چنیا. عمر اچا سی کم اچا سی بندہ اچا چنیا. عثمان غنی اچا سی کم اچا سی بندہ اچا چنیا. حیدر کرار کم اچا سی بندہ اچا چنیا. امام حسن توجہ ہے کہ نہیں؟ حسین سرکار دا بھی جذبہ سی حکومت میں کراں
حکومت بہ کے اسلام دی خدمت کرا. اتھے ضرور دساں تینوں یہ گل کہ یہ نہ سمجھی اج دے لوکاں نو ویکھ کے اج دے حالات نو ویکھ کے تو آکھیں جی میں اے دنیا دے کتے بندن تے ہڑکے ہوئے پھرتے ہوندن دنیا کٹھی کرن واسطے نہیں سمجھ لگی. وہ نعوذ باللہ دنیا دے طلبگار سن. قسم ذات دی کر کے آنا پاک مصطفیٰ کریم دے چہرے انور تے جن نے ایمان دی نظر پائی دنیا کائنات دی حب انہاں دے دلوں رب نے چاہ مکائی. میں تے اپنے آپ ویکھ کے اندازہ لایا ہے. میں حضرت صاحب فقیر دی صحبت وچ بیٹھا قسم و ذات کر کے کہنا چند دن صحبت دا نتیجہ یہ ہویا ہے دنیا سب تو پہلا دل چو نکل کے آ گئی. میں دنیا کماون والا ہوندا تے پاکستان سب تو بہتی دنیا میرے کو ہوندی. انج کتی بن کے تے میرے اگے دنیا تے دنیا دار تے یورپ والے یہ وہ پتہ نہیں میرے کنے خریدار نے. وے یہ تے 14ویں صدی 15ویں ہے مصطفیٰ دے غلام تے نظر پئیے تے حب دنیا دی بھاج گئی ہے جنہ پاک مصطفیٰ دے چہرے تے نظر پائی ہوئی. ہائے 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 ہائے. اسے زمانے یزید دے نال لڑن والے ایک حضرت عبداللہ بن زبیر سن. نبی پاک دے صحابی دے مکے دے اندر اٹھے سن. توجہ ذرا حضور دی پھپھی پاک صفیہ بی بی پاک سلام اللہ علیہا دے آپ بیٹے دے بیٹے نے عبداللہ بن زبیر جیسے خلیفہ بن گئے مالک نے انہوں نے حکومت عطا فرمائی مکے دے اندر. توجہ ہن میں دسنا کنی دنیا کٹھی کر دے سن. روزانہ روزہ رکھ دے سن. روزانہ روزہ رکھنا روزے دی خشکی ہو جانی. ہفتے بعد گھیو ایک ہڈی جے دے اندر تے تھوڑی جی بوٹی روٹی چوری بنا کے اپنی صرف خشکی دور کرنی تے لوگاں واسطے لنگر کھلے ہونے جگ نے کھانا ہر قسم دے کھانے دینے تے نال فرمانا بیلیو جو میں کھا رہا اے میری جیب دے وچوں ہے جو تانوں دے رہا ہوں بیت المال ہے. بیت المال وچوں میں نہیں کھا رہا. بول وہ مرے اونچی بول. چلو اسلام تے چلنا آوے نہ آوے کہ اسلام دی عظمت نو تے سن لے. تینوں پتہ تے لگ جاوے محمدی شیر کی لوگ سن. ہن سچی دس یہ تے پھپھی دا پوتر پاک ہے پوترا پاک ہے ایویں تو تین دنیا چھڈی کھڑا ہے تے حسن حسین پاک دا کی حال ہو سی. ذرا اونچی تے بولنا. جتھے جتھے وقت تھوڑا ہے جتھے جتھے حدیث دیاں کتاباں بچایا ہے صحابہ کرام اہل بیت کرام نام گن سننا کتاباں دے نام سناواں گا وچ نہیں جاندا وقت تھوڑا ہے. توجہ میرے کو سنیے. صحابی رسول ابو برزہ اسلمی ایک حوالہ انہاں دا کتھے بخاری شریف
بولو کتنے بخاری شریف ہے بولو بولو تسی میرے حوالے دا اندازہ لگاؤ لوگ وہ کتاب دا حوالہ دین گے نہ زمین تے لبے نہ آسمان تے تے جے لب جاوے تے امام کرچو دے کو امام کرچو تے امام مرچو لب دے رہو تے حوالہ ہو جڑا ہر گھر وچ پیا ہو امام بخاری دی کتاب صحابی ابو برزہ اسلمی دوجے صحابی عبداللہ بن عمر بن خطاب جنہاں دے بارے مشہور تاریخ دے حدیث دیاں کتاباں وچ پاک محمد کریم دی زندگی شریف دے نال سب تو زیادہ زندگی جنہاں دی رضی سی او عمر بن خطاب دا پتر عبداللہ سی سنوئے او کی کہندے سن بندے کٹھے ہو گئے آئے حضرت عمر وفات کو سال ہویا بندے کہیں آکھیا حضور تسی اگے ہو عمر دے پتر ہو خلیفے دے پتر ہو اب بڑی دنیا تہاڈی بیعت کرے گی فرمایا میں اس دنیا نو کدی نہ چاہیا نہ چاہنا میں ایک بندہ بھی روئے زمین دے اوتے حضور دی امت دا مرے میری حکومت دے پچھوں میں نو گوارا نہیں دستے صحیح مرے دے کس درجے دے فقیر سن کتاب کا نام اخبار و مکہ عبداللہ بن عمر دی گل یہ سن صحابہ اہل بیت کرام بلکہ انہاں دی ہور بھی حوالہ دے دینا بھائیو طبقات ابن سعد اگلے ہیں اہل بیت میں جو صحابی عبداللہ بن عباس نبی دے چاچے دے پتر ہن سچی دسی جیڑی انہاں گل کرنی ہے اس زمانے دی وہ پکی ہونی ہے یا تاریخ والیاں دی گل پکی ہونی ہے بولو تے صحیح یہ سارے حضرات فرماندے نے اس وقت جیڑے بھی لڑدے سن نا تو فرماندے سن یہ لڑائی الگ دنیا یعنی ملک اور حکومت حاصل کرنے کے لیے ہے تاکہ دین کی خدمت کریں توجہ ہے کہ نہیں ہوں امام حسین کا مذہب سن تے پھر گندا روی تے حساب کرتا روی دشمن کون امام حسین سرکار دا مذہب کی سی آپ اتھوں چلے سن خطاں دے اوتے خطاں والیاں عراق والیاں آکھیا اساں جناب دی بیعت کرنے تے حکومت بناؤ آیا بیعت دا کہ نہیں ہر بندے کہندے کہ نہیں مولوی دستے نے کہ نہیں تے بیعت جیڑی ہے بادشاہی واسطے ہوندی ہاں جی انہاں سدیا کہ حضور اپنی حکومت بناؤ امام خیال لے کے گئے اگوں حالات نے اتفاق نہ کیتا تو خیال شریف بدل گیا خیال بنیا کہ رجوع کرنا میں یہ کام میں نہیں کرنا نہ اس کام کرن دی میں اجازت دینا ہونا ختم جس لئے تواڈے سنیاں ویکھیا تواڈے امامہ کہ امام نے وہ خیال ترک کیتا ہے تواڈے فتاوی رضویہ وچ بھی لکھیا ہے کہ امام نے فرمایا مینوں واپس جان دیو
کی فرمایا واپس جان دو. ہن تو خود سمجھدار ہے جے مسئلہ کفر اسلام دا سی تے پھر اسلام چھڈ کے نعوذ باللہ پیچھے چلے نے. پھر اسلام کے دے آسرے تے چھڈ چلے نے. معلوم ہویا کہانیاں بنائی ہیں. آپ آئے سن اپنی اسلامی حکومت قائم کرن دی خاطر تاکہ دین کی خدمت اس طریقے سے بھی کروں. باپ بھی کر گیا, بھائی بھی کر گیا, میں بھی کروں. حالات نے موافقت نہ کیتی, خیال چھڈیا, رجوع فرمایا. امام دا مذہب کی بنیا بھاویں بدکار ہوگے لڑنا جائز نہیں. تواڈے امام جننے بیٹھے سن انہاں سارے چک امام حسین دا مذہب سینے نال لایا. انہاں کہا پہلا خیال چھڈیا ہے دوسرا لیا ہے. جدو دوسرا لیا تو یہ مطلب یہ نکلیا مذہب ہن دوجا ہی بنانا ہے. کیوں؟ رسول پاک دے حدیثاں دے مطابق بھی اوہی ہے تے سارا کچھ اوہی ہے. ہن گل سمجھیا جے امام دا مذہب دی ترجمانی ایک کیتی مولویاں, ایک کیتی میں مسکین. انہاں کیتی تے انہاں دے ترجمانی دے مطابق امام تے سارے مذہب مخالف ہو گیا آپس میں. میں کیتی تے امام تے سارے مذہب رل گئے. ہن میں پوچھنا دس فیصلہ اپنے ضمیر دا دشمن میں ہاں یا میرے خیال دے جو سمجھانا چاہتا سا وہ سمجھ آ گیا کہ نہیں آیا. ہن دو لفظ تے یاد رہن گے نا. جیڑا تینوں آکھے تساں یزیدی ہو تے دشمن حسین دے ہو, انہوں آکھے دس تیرا مذہب کی یہ بدکار نہ لڑنا حرام ہے یا فرض ہے؟ تے تو دسنا امام دا مذہب لڑنا فرض ہے تے اپنا دسنا حرام ہے. تے دشمن تو ہے کہ اساں نیا امام دا مذہب ہی نہیں تساں غلط سمجھیا ہے. امام دا مذہب وہی ہے جڑا امامہ لکھے ہے, جڑا امام زین العابدین بیٹھے ہے, جڑا امام جعفر صادق سمجھا ہے, جو مولا علی نے فرمایا. لہذا بحمد اللہ تعالی ساڈا دامن صاف ہو گیا کہ نہ ہویا. جیڑا کوئی چھٹا پانا چاہتا سی وہ چھٹا اڑ گیا. پاک رب العالمین صدقہ پاک حسین دے درد کتیاں دا سانو دو جگ معافی عطا فرماوے. دین اسلام حق دے چلن دی توفیق بخشے. یار بس کر, میں تھک بڑے پائے بس. اب میں زندگی پتہ نہیں کنے عرصے تو بعد میں سلطان باہو کا شعر پڑھیا آج. اور پیانا بھائی یونس ایڈا بھی میری سنگی تے زور نہ دے. بہرحال مبارک ہوئے, اللہ پاک نے تیرے جلسے نو رنگ لا دے. تیرے کوٹ غازی ہے ایڈا مجمع تھے, ایڈا جلسہ نیا ہو سی. بس بس